السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک سب؟ امید کرتا ہوں آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ میں ہوں ثاقب سید، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ثاقب ولاگ ٹی وی۔ آج میرے ساتھ ہیں قیصر بھائی ہمیشہ کی طرح، اور ہمارے بہت ہی پیارے کزن خادم خان ڈاہا آف پنجاب پولیس۔ یہ ہم سے ملنے آئے ہیں، وہاڑی سے ہیں، تو یہ ہم سے ملنے آئے ہیں۔ کہتے ہیں کہ یار آپ نا کافی اچھے مطلب کہ پوئٹری وغیرہ کرتے ہیں قیصر بھائی، تو میں آپ سے ملنے آیا ہوں، آپ میرے نام کی پوئٹری بنائیں، کوئی میرے نام کا دوہڑا جو ہے وہ مجھے سنائیں۔ تو قیصر بھائی، آپ سے ریکویسٹ ہے، کوئی اچھا سا نا ان کے لیے دوہڑا سنانا ہے کہ خادم بھائی خوش ہو جائیں۔ پہلے بھی آپ کو ذکر کیا ہے کہ اگر کسی بھائی نے پوئٹری کی ویڈیو بنوانی ہے تو ادھر آئے قیصر بھائی کے پاس، 32 WB میں ان کے رہائش ہے، تو اچھی پوئٹری کرتے ہیں۔ اپنے نام کا جو ہے وہ شاعری کسی نے بنوانی ہو تو ان کے ساتھ کھڑے ہو کر یہ آپ کے ساتھ ویڈیو بھی بنوائیں گے۔ اور اسی کے ساتھ ہی آپ سے ریکویسٹ کریں گے کہ آپ نے ہمارے چینل کو ضرور سبسکرائب کرنا ہے، ویڈیو کو اینڈ تک دیکھنا، لائک کرنا ہے، شیئر کرنا ہے، کمنٹس بھی کرنا ہے۔ خادم بھائی ہم سے ملنے آئے تو ان سے پوچھتے ہیں کیسے لگا ہم سے مل کے۔ اور خادم بھائی، ٹھیک ہے بھائی؟ اللہ دا شکر بھائی جان، بہت پیارا لگیا جی تہانوں مل تے۔ لیکن ایہہ بھئی تہاڈا گاؤں بہت اچھا ہے، تساں میرے بھتیجے وی لگدے ہو، بھائی وی لگدے ہو۔ ایہہ میرا چھوٹا ویر ہے، بالکل۔ بھانجا ہے، قیصر بھائی، ایہناں نال ساڈی بڑی محبت ہے۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ تہاڈی بڑی مہربانی، ٹائم کڈھ تے آ گئے نیں۔ سانوں تاں میسج پتہ نہیں کتنی عوام کریندی، آہدے نیں یار سانوں ڈائریکٹ ہی تھائیں شعر بنا کے دے دیو، سانوں آنا نہ پوے۔ تساں آئے نیں سپیشل۔ جی، جی۔ تے مہربانی تہاڈی وی، ٹائم کڈھ تے آئے نیں۔ میں اج آیا جناب قیصر بھائی کولوں، ایہہ تے دوہڑیاں دی بڑی گونج سنی ہے۔ اچھا۔ تے دوہڑا سناؤ قیصر بھائی، کوئی چوندا چوندا۔ اچھا، او ایہناں نا تیرا بڑا ناں سنیا۔ تیرا بڑا ناں سنیا۔ چلو۔ مہربانی خادم بھائی، تساں اج تشریف لایا، سانوں ٹائم دتا ہے۔ اساں ٹائم کڈھیا تہاڈی خاطر تے تساں ساڈی خاطر ٹائم کڈھیا۔ بھئی جیہڑا سانوں ملن آسی، اساں انشاءاللہ ضرور اوہدے واسطے ٹائم کڈھسوں، ویڈیو بنائیسوں اوہدے نال، تے تساں سانوں سپورٹ ضرور کریا۔ تے تابعدار، تہانوں تہاڈی فرمائش پوری کردے ہاں۔ ہاں جی، دوہڑا سنو ہن۔ میرے بہت ہی پیارے بھائی خادم حسین ڈاہا، پنجاب پولیس وہاڑی بھائی دی میں دوہڑا کہ بنے یار تے تک لے یاری نوں، نروار ایہاں شہراں کیتا ہے۔ واہ۔ تے رسے سجن مار منا لینے، بھاویں ہتھ اس دے پیراں کیتا ہے۔ واہ۔ خادم بھائی، ہتھ اس دے پیراں کیتا ہے، سد بھیڑ ہے سن کے بیلیاں دا، دھک اپڑ کے حیراں کیتا ہے۔ او بیلی کدن مریندن بیلیاں نوں، جیہڑا کیتا ہے غیراں کیتا ہے۔ واہ جی واہ، کیا بات ہے یار، زبردست یار، کیا دوہڑا سنایا یار۔ محبتاں خادم بھائی تساں۔ خادم بھائی، کیویں لگیا؟ ٹھیک ہے جی؟ بہت اچھا لگیا جی، بہت۔ گزارا تاں نہیں؟ ٹھیک۔ چلو جی، ماشاءاللہ، زبردست اچھی آواز ہے ساڈے قیصر بھائی دی۔ تے اس دا یوٹیوب چینل ہے قیصر ڈاہا آفیشل۔ اوہنوں وی تساں نا ضرور سبسکرائب کرنا ہے، لائک کرنا، شیئر کرنا، کمنٹ وی کرنا۔ تے خادم بھائی، تساں کیا آکھ رہے ہوے؟ مودا کہ بھیڑاں کڈھ دتیاں اس کے۔ ہائے ہائے۔ ہاں۔ اسی کے ساتھ ہی ولاگ کا کرتے ہیں یہاں پر اینڈ۔ تو بہت بہت شکریہ خادم بھائی، آپ ہم سے ملنے آئے ہیں۔ تو آپ نے ہماری ویڈیو کو ضرور لائک کرنا ہے، شیئر کرنا ہے، کمنٹس بھی کرنا ہے اور ویڈیو کے اینڈ تک دیکھنا ہے اور ہمارے چینل کو ضرور سبسکرائب بھی کرنا ہے۔ نیکسٹ ولاگ ہمارا انشاءاللہ بہت جلدی آئے گا۔ آپ نے ہمارے چینل کو ضرور سبسکرائب کرنا ہے۔ اوکے، اللہ حافظ۔